فاطمہ بطول دا لقب ہے، بطول دا مطلب ہے دور ہونا کس چیز تو اے پلیتی تو دور ہے، پلیتی تو دور ہے سیدہ فاطمہ۔ اللہ نے باقی اور تعالیٰ جیڑا نظام میں وہ سیدہ دے وچ نہیں رکھیا سی، کیوں کہ حضور نے فرمایا میری اولاد فاطمہ تو چلے گی تے جیڑی میری اولاد ہے وہ پاک ہوے گی، تاں کر کے وہ نظام باقی اور تعالیٰ سیدہ دے وچ نہیں رکھیا گیا کیونکہ پاک بی بی سی تے پاک بچے بننے سن، نور والے بننے سن، حسن حسین نور والے پیدا ہونے سن، اس وجہ دے نال فرمایا فاطمہ بطول ہے، اینو پاکی تو نہ پاکی اندے تو دور کر لی گئی ہے۔ تین عورتاں قرآن دی روح دے نال پاک۔ یہ دوڑی توجہ ہوئے تو سنا دینے نہیں تو پھر چلے جانے، بولو ذرا سبحان اللہ۔ تین عورتاں قرآن دی روح نال پاک نے۔ اللہ نے قرآن وچ انہاں دا ذکر فرمایا جڑیاں تین عورتاں پاک نے، فرمایا پہلیاں حوراں پاک نے، انہاں دے بارے اللہ نے فرمایا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَہَّرَةٌ، جنت دے وچ جنتیاں دے واسطے پاک حوراں ہونگیاں۔ دوسری فرمایا سیدہ مریم حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ پاک۔ قرآن پاک دے وچ آیا ان اللہ استفاکی و طہرکی، فرمایا عیسیٰ دی جیڑی والدہ ہے وہ بڑی پاک ہے، اور آخر تے سیدہ بطول دے متعلق اللہ نے قرآن فرمایا انما یرید اللہ یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، فرمایا اسی انہاں تو ناپاکی دور کر لیے۔ معلوم ہویا قرآن دی روح تین عورتاں پاک نے، حوراں پاک نے، بی بی مریم پاک ہے، سیدہ فاطمہ پاک نے، تین عورتاں پاک نے، او بھی بطول، حور بھی بطول، مریم بھی بطول، فاطمہ بھی بطول، تین بطولہ ہو گیا۔ ہن ذرا غور کری، حوراں پاک نے انہاں دے کول حالے شوہر نہیں پھر بھی پاک نے، مریم پاک ہے انہاں بھی شوہر ہونی، عیسیٰ بغیر شوہر پیدا ہوئے نے او پھر بھی پاک نے۔ ہن حوراں بھی پاک نے، مریم بھی پاک ہے، حوراں بھی پاک نے، مریم بھی پاک نے، لیکن بغیر شوہر پاک نے۔ اور صدقے جاواں فاطمہ تیری پاکی تو علی شوہر ہوندیاں دے باوجود کیوں پاک ہے؟ او شوہر نہ ہون دے نال پاک نے، اے شوہر ہون دے باوجود بھی پاک۔ تو پھر سمجھ سیدہ فاطمہ دی پاکی کس درجے دی ہو؟